غازی تنویر جیڑا مرزائیوں نہ ماریا نا اس 1,24,000 نبیاں رسولہ سارے نو گاڑاں کر دا سی. او مرزائی اتنا بڑا گستاخ او جڑے بکواس کر دا سی میں تو آڑے سامنے کرن دا تسی یہ تو کوئی ڈل چاہ کے میرے سر چ مار کیوں جی وڈا سارا وٹا چاہ کے تسی میرے سر چ مار دیو کہو مولانا تسی کیوں ایتھے گل کیتی او تو کتا بھونکدا سی تسی کیوں گل کی ایڈے وڈے وڈا کتا بھونکدا سی نبیاں دے خلاف. پھر کہندا سی ہر ہفتے میرے کو جبریل آندا. غازی تنویر قادری کہندے جدوں میں گھروں چلیا انہاں دے 2 سونے جے پتر کہندے نکا پتر میرا صوفے تے بیٹھا سی لندن ایک میرے دل کیتا بھائی دی پیشانی چمی جاواں میں نسنا تے ہے نہیں اتھوں اے تے ساڈی ریت ہی نہیں. ہاں جی اے تے صحابہ تو لے کے تے غازی تنویر تک نسیا کوئی نہیں. انہاں کہا میں مارا ادھا گھنٹہ کہندے میں پولیس دا انتظار کیتا میں آکھا نا اے تے ریت ہی نہیں نا ساڈی نسل. ہاں کہندے میں ادھا گھنٹہ پولیس دا انتظار کیتا او 2-4 گڈیاں آئیاں تے پرا ہٹ کے کہندے میں انہاں نوں انج بلاواں او پرا ہٹن نال اسلحے انہاں کول بندوقاں انہاں کول کہندے میں انہوں کہاں آؤ یار مینوں گرفتار کرو او کہن نہیں